محشر دے سخت سوالاں دی ایڈی گھابر شابر کائی نہیں۔ محشر دے سخت سوالاں دی ایڈی گھابر شابر کائی نہیں۔ میری سوچ کریم تے ڈٹ گئی اے، بئی سوچ دماغ تے آئی نہیں۔ اور نیکی کرن ثواب تیمور میاں، نہ کریے مڑ بندیائی نہیں۔ ہک اسم غفور تے اکھ راہندی، اسے پاروں جند گھبرائی نہیں۔ اور ہے صدقہ عرب دے والی دا، ساڈے عیب خدا کج لیندا اے۔ بھوئیں پیراں ہیٹھوں نہیں کڈھدا، جیڈا ظلم دا کوئی بھج لیندا اے۔ اور اگے کوڑ سزا رچھ باندر ہا، کتھے رب سوہنا ہن بج لیندا اے۔ او چون وکیل تیمور میاں، جیہڑا کوڑ کہانی گج لیندا اے۔ محترم بابر صاحب، میرے ہر ہر اکھر تے اکھ رکھ کے ذرا کرنی سوچ بریک اے۔ جیہڑا کجھ پیاں تہاڈے سامنے رکھدا ہے، ویکھنا غلط یا ٹھیک اے۔ واہ۔ اور ہمدردیاں نال تیمور میاں، ذرا ویکھیے سارے جی کے۔ مر ونجن دے بعد تیمور میاں، ڈھائی مارے کل وسنیک اے۔ اور محترم سمیع صاحب، کوئی کتھوں تائیں تگسی نال میرے، مک ونجنا فقط بلپ اے۔ میرے ساہواں دا تیمور میاں، جد ہوونا کئی دا ٹھپ اے۔ واہ جی واہ۔ اور کئی لگدے لیندے رج روسن، منجی میرے میت دی نپ اے۔ وت خواب خیال دے وانگ ہوساں، گئے 8-10 سال جے ٹپ اے۔ مہربانی جناب جی۔ محترم عادل صاحب، جناب دی نذر بند کریساں۔ توں ٹریوں ہنج رخسار تے ہا، پچھے سفر کریندی وتی۔ رخسار توں بے وس لڑک لڑک کے میرا دامن سیندی وتی۔ اور ہک سوچ مطابق ہنج کملی ٹیکاں روح نوں دیندی وتی۔ تیرا لگدا سمجھ تیمور میاں، میرے قدم چمیندی وتی۔ مہربانی جناب جی۔ قاصر صاحب دا حکم آ گیا ہے۔ تیری سنگت دی صبح کہیں ہور دے ناویں، غرضاں دی شام اچ میں آں۔ تیری سنگت دی صبح کہیں ہور دے ناویں، غرضاں دی شام اچ میں آں۔ چٹ کپڑی اے تیرے ذہن۔